نے نا گلی دا ٹھیکہ لیا ہویا، ٹھیک ہے۔ ساری گلی صاف کرنی ہے۔ میں آ جا کے اتھے گند واہوا کھنڈا ہویا، ٹھیک ہے۔ تے آپاں اتھوں لنگھدے ٹپدے تے گندا لگدا پیا ہے۔ تے ماشاءاللہ ایہہ آ تے نا تے ساری گلی صاف پئی کردی تہاڈے سامنے۔ وچ بہہ تے گلی دے بوکھر لیندی پئی ہے۔ ویکھو، ایہہ ہو گئی ساڈی سائیڈ گھر آلی، ایہہ ہو گئی گلی the back side. ایہہ ایڈوں آسان ہے اس سائیڈ توں، ٹھیک ہو گیا۔ تے ایہہ ویکھو، ایہہ سارا گند اکٹھا کیتی بیٹھی ہے۔ ہتھ کھڑا کریں۔ بس کر دے۔ چل ٹھیک ہے۔ اسیں چھوٹا کھان جاندے پئے آں۔ کاکو کتھے بیٹھا ہے؟ بڑی ہے۔ تھوڑا جیہا ہور اگے۔ ایہہ اتنا اچھا ہے۔ ہاں، ایتھے ٹھیک ہے۔ تہاڈا اڈا آ گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے ویورز، کیسے ہو؟ امید کرتی ہوں سب ٹھیک ٹھاک ہوں گے۔ تو الحمدللہ میں بھی ٹھیک ٹھاک ہوں۔ تو آج میں جا رہی تھی چاچی کے گھر، تو میں نے کہا آپ لوگ کے ساتھ بھی شیئر کر لوں۔ تو چلتے ہیں چاچی کے گھر میں۔ چاچی کی طبیعت بہت خراب ہے، تو میں نے سوچا آپ لوگ کے ساتھ بھی شیئر کر لوں۔ چلتے ہیں چاچی کے گھر میں۔ چلو آپ لوگ ویڈیو چھوڑ کے جانا نہیں، میرے ساتھ رہنا۔ آج کی ویڈیو بہت ہی مزے والی تے بہت ہی انٹرسٹ والی ہے، ٹھیک ہے؟ تو چلتے ہیں چاچی کے گھر میں۔ جیہڑے ساڈے چینل تے نئے نیں، اوہ ساڈے چینل نوں لائک تے سبسکرائب کر دین تے پیارا جیہا کمنٹ کر دین۔ ہاں، تے ساڈی ویڈیو ویکھنی ہوئے تے تہاڈے اگے ساڈی ریکویسٹ ہے کہ ساڈی ویڈیو پوری واچ کریا کرو، سانوں پتہ لگے کہ کیہڑا ساڈی ویڈیو ویکھے۔ تے ہن میں چاچے کے گھر چلی آں تے میں بوچھن لاہ کے شال کرن لگی آں، تاکہ بوچھن لے کے تے بازار وچ نہیں جانا۔ تے ہن میں بچیاں نوں وی تیار کر لیا، بچے میرے بالکل تیار نیں۔ ہن اسیں چاچے کے گھر جاندے پئے، چاچی دی بہت طبیعت خراب ہے۔ میرے پتر دوویں تالا لان واسطے گئے نیں، بالکل تیار کھڑے نیں۔ تے اسیں جاندے پئے آں، نالے تہانوں اپنے ساتھ ہی ساتھ اپنے علاقے دا ماحول وی وکھاواں گے باہر دا۔ پیارے ویورز، ہن اسیں چلے آں چاچے کے گھر۔ ایہہ ویکھ لو، میرے بچے تیار نیں، بالکل اسیں تیار کھڑے۔ میرا نکا منا۔ ابھی چلو چھیتی کرو۔ ایہہ ویکھو۔ پیارے ویورز، اسیں آئے آں دکان تے۔ میرے بچے کہندے سی اسیں دکان توں شے لونی ہے، تے ایہہ ویکھو دکان چ کھڑے نیں۔ ایہہ میرے دیور دی دکان ہے، اسیں دکان تے آئے آں۔ اوہناں نے کمرے دے وچ ہی دکان پائی ہے۔ ایہہ لو کمرہ اوہناں دا، بالکل کمرہ ہے۔ ایہہ ویکھو، اوہناں دی پیٹی پوٹی پئی ہے، سارا کچھ پیا ہے۔ تے اوہناں نے کمرے دے وچ ہی دکان پائی ہے۔ میری درانی دکان چلاندی ہے۔ تے اسیں دکان تے آئے آں۔ ایہہ کہندے پہلاں چاچے دے گھر جان توں پہلاں سانوں شے لے دے۔ ہن ایہہ شے لون آئے نیں۔ ایہہ ویکھو۔ چلو بھئی، کیہڑی کیہڑی شے لینی دسو؟ ایہہ لیسو، ٹافیاں لیسو؟ واہ بھئی واہ، ایہہ ٹافیاں لیسن، ہن میں ایہناں نوں ٹافیاں لے دیواں۔ ایہہ ویکھ لو میرے دیور دا بیٹا ہے۔ ایہہ کھڑا۔ تے میرے بچیاں نے شے لے لئی، ایہہ کاکے دا بسکٹ ہے۔ تہاڈیاں ٹافیاں کدھر نیں؟ واؤ، اوہ ٹافیاں میرے بچیاں نے لے لئیاں نیں۔ ایہہ ویکھو، اوہ کاکے نے بسکٹ تھلے سٹ دتا ہے۔ ہن اسیں جاندے پئے آں چاچے کے گھر، چاچی دا پتہ کرن واسطے۔ چلو بھئی ہن چلیے، شے لے لئی ہے نا؟ چلو چلیے۔ تو پیارے ویورز، اسیں چاچو کے گھر آ گئے آں۔ ویکھ لو چاچے ہوراں دا گھر آ گیا ہے۔ ایہہ چاچے کا علاقہ ہے۔ اسیں بالکل اوہناں دے گھر دے نال آ گئے آں۔ ایہہ ویکھو کنا پیارا ساڈا ویو ہے ایتھوں دا۔ ساڈا علاقہ بہت ہی زبردست علاقہ ہے۔ تے ہن اسیں اوہناں دے گھر آ گئے آں۔ ہن جاندے پئے اوہناں دے گھر، ایہہ ویکھو آ گئے آں۔ تو پیارے ویورز، اسیں چاچے کے گھر آ گئے آں۔ ایہہ ویکھو میرے بچے، چلو بھئی چلیے چاچے گھر۔ ایہہ بوہا ایہناں دا ہے۔ ایہہ ویکھو ایہناں دیاں گاواں بجھیاں نیں۔ ایہہ ویکھدے پئے او، ایہناں دیاں دو گاواں، اک وچھا، ایدھر ٹوکا۔ ایہہ تھاپیاں وی تھپ کے، ایہناں نے وی تھاپیاں تھپیاں۔ واہ بھئی واہ۔ سامنے میری چاچی بیٹھی ہے، میری چاچی بیٹھی ہے۔ چاچی اپنی دا حال چال پچھ لے۔ چاچی ٹھیک ودی ہے؟ ہاں، چاچی آہندی میں ٹھیک ٹھاک ہاں۔ چاچی دی طبیعت واہوا خراب سی، اسیں ایس واسطے ایدھر آئے آں۔ تے ہن چلو میں تہانوں وکھانی آں اپنے علاقے the view. ایہناں دے کمرے دے وچوں لنگھدی پئی آں، باہر باہر ایہناں نے باری بنائی ہے۔ ایہہ ویکھو، ہن لو ہو گئی ہے نا، ایہناں دا کمرہ ہے۔ ایہہ ویکھو بھا بالن والا، جتھے اگ بالدے نیں۔ ایہہ ایہناں دا نکا جیہا چلھا ہے باہر۔ اوہ، ایہناں دا کتا وی اگے۔ تو ایہہ ایہناں دی باری ہے، ویکھو گفیا باری، جتھوں اسیں باہر نکلے آں۔ ویکھ لوو۔ تے بچے سارے آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، ایان چلیے آپاں۔ اج تہانوں اسیں اپنے علاقے the view وکھانے آں۔ بڑا پیارا پیارا موسم ہے اج، ماشاءاللہ دھپ ہی لگی ہے۔ تے ہر پاسے ہریالی ہریالی ہے۔ ویکھو، ایہہ ساڈا علاقہ ہے، ساڈے علاقے the view ہے۔ دیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، کنا سوہنا ہے۔ سانوں کمنٹ چ ضرور دسنا اے بھئی ساڈے علاقے the view کیسا اے۔ تے ہن آئی آں میں اپنے چاچے کے گھر، چاچے کے گھروں باہر نکل آئی آں۔ تے ایہہ چاچے وڈے دا گھر اے، ایہدا بالکل باہر باہر گھر اے۔ تے اسی باہر باہر کھڑوتے آں۔ ویکھو ماشاءاللہ، ماشاءاللہ، ایہہ ویکھو۔ ایہہ نا گنا وکھاؤ۔ ایہہ ویکھو میرے بچے گنا کھان ڈئے۔ چلو میں تہانوں بیک کیمرہ لا کے دکھانی آں۔ تو پیارے ویورز، ایہہ ویکھو میرے پتر گنا کھاندے ودے نیں۔ ایہہ ادھر نوں منہ کرو بئی لو تے۔ تو پیارے ویورز، اسی ہن جاندے پئے آں اگاں پھرن ٹرن۔ اگاں پھردے آں۔ تے ویسے اسی نا باہر پھرن ٹرن آئے سی، گنا کھان آئے سی۔ ہن اسی گنا کھاندے ودے آں۔ فیر ویکھو میرے پتر وی گنا کھاندے ودے نیں تے میں وی گنا کھان ڈئی آں۔ ہن اسی تھوڑا جیہا اگے جاواں گے تے اوتھوں فیر پچھے آواں گے۔ سیر سپاٹا ہو گیا۔ ایہہ سارا ساڈا وسیب اے، یعنی کہ وستی ساڈی ایڈی وڈی اے، یعنی کہ ایڈی وڈی نہیں، چھوٹی جیہی اے، پوری جیہی اے، کم سے کم 100 کو گھر ہوسی۔ پچھے آندے پئے نیں، ایہہ ویکھ لو، دوویں جانے پچھے آندے پئے نیں۔ اسی اگاں پھرن ٹرن جاندے پئے آں۔ ماشاءاللہ، ایہہ ساڈے علاقے دیاں کھجیاں نیں۔ باہر انج ای پھرن ٹرن آنا کھجوراں لین واسطے۔ تے اسی ایہنوں بولدے آں پنڈ، یعنی کہ سرائیکی بولی اے پنڈ۔ اسی پنڈ کھانے آں۔ اسی چاچے کی زمین چ آئے آں۔ ساڈی زمین نہیں نا ہے، اسی جھوٹ نہیں بولدے آں بھئی ساڈی زمین ہے، ساڈی زمین نہیں ہے۔ ساڈی بس اوہ بہون جوگی زمین اے ساڈی۔ بس سیر سپاٹے کرنے بس انج ای۔ گنا گنا کھانا اے تے اوہ دسیا جے، گنا کھوا دیسوں۔ کسے دے پاسے پٹ کے ساڈے پاسے گنے کوئی نہیں۔ سوچدے ہووو گے بھئی ایہہ وچ کون اے؟ ایہہ میرے چاچے دا پتر اے۔ ایہہ میرے چاچے دا پتر، جیہدی امی دا اسی پتہ کرنا۔ ایہناں دی امی بہت بیمار اے، بخار اے اوہنوں، تے اوہدی وجہ توں اسی اوہدا پتہ کرن واسطے آئے سی۔ اوہ اسی ایہناں دے گھر آئے آں تے ایہناں دے گھر اسی اپنا کاکا سمایا اے تے ہن اسی باہر پھرن ٹرن آئے آں۔ میں کہیا چلو تہانوں اپنا ویو وکھاواں بھئی یعنی کہ ساڈا علاقہ کیہو جیہا اے۔ سانوں وی پتہ اے کہ اسی ایڈی مزے دی ویڈیو نہیں بنانے آں، بلکہ اسی کوشش کراں گے اچھی اچھی ویڈیو بنان دی۔ تے چلو ہن اسی گھر دی طرف ٹرنے آں۔ ہن اسی جا رہے آں گھر نوں۔ چلو بھئی ٹرو، گھر چلیے۔ ہن اسی ساہ لے لیا، ہن اسی جاندے پئے آں۔ عنبر شہزاد آیا سانوں لون واسطے۔ تو پیارے ویورز، ہن اسی جاندے پئے آں اپنے گھر۔ ایہہ ویکھ لو، ہن اسی پہنچ آئے آں چاچے کے گھر۔ ایہہ ویکھ لو، گفیہ باری دے کول آ گئے آں۔ تے ساڈا ویڈیو بنان دا ایہہ مقصد سی کہ اسی تہانوں اج وکھائیے اپنے علاقے the view. تے ماشاءاللہ ساڈا ویو کیسا اے، ساڈے علاقے the view کیسا اے، سانوں کمنٹ چ ضرور دسنا اے۔ تہانوں میں اگے وی کہہ چکی آں، ساڈے کمنٹ چ ضرور دسنا اے کہ ساڈا علاقہ کیسا لگا تہانوں۔ تے ویسے سانوں تے بہت پسند اے نا۔ تے ہن اسی اپنے گھر جانے آں۔ بس اج دی ویڈیو اینی کو سی تے ملاں گے کسے نیکسٹ ویڈیو۔ ساڈی ویڈیو نوں لائک تے سبسکرائب کر دیا جے تے ملاں گے کسے نیکسٹ ویڈیو چ۔ اللہ حافظ۔